رحلت دا تذکرہ، وفات دا تذکرہ قرآن پتہ کی آندا ہے؟ فرمایا انک میت و انہم میتون. نبی پاک دی وفات دا تذکرہ قرآن اندہ ان صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین. نبی پاک دی وفات دا تذکرہ قرآن پاک دا تیسرا مقام جے. اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین. نبی پاک دی وفات دا تذکرہ ادھر میری طرف کیا جے. نبی ولی اور عالم فاضل تے گزرے نی جنگ چنگیرے شاہ گدا سب برے بھلے سب کیتی نے قبرین ڈیرے لکیا چھپیا جان نہ دیوے تے دارو موت نہ کوئی نیکی کرو کماؤ تقوی تے بدلہ لے سوئی. اے چار دہاڑے تے کوئل واسا اوڑ گئے تو جانا کر لے کچھ فکر قبر قیامت جڑائی انت ٹکانا. میں عرض کرنا چاہنا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم زندگی دے آخری 13-14 دن نبی پاک بیمار رہنے. حضرات گل سنے جے ایک جنازے تو میرے آقا واپسی آئے نے آپ نے سر تے دورا کر کے کپڑا بننے آیا ہے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آندے نے میں نبی پاک دی پیشانی تے متھے تے ہاتھ لایا تے متھا پیشانی شدید گرم ہے. میں کیا سونے ہو انج لگ دیں جی میں تو انو دعا بندیاں جتنا بخارے. آقا فرمان دینے ہاں پروانے ہاں جی میں کسے دا ایمان بہتا اوہ ازمائش بہتی. نبیان دا ایمان اچائے اس لیے ازمائشاں بھی اچھیاں. آقا فرمان دینے اج میں نو دعا بندیاں جتنا بخار چڑھے ہیں حضور کرے تشریف لے ہوں دینے. اس زندگی دے آخری 2 ہفتے 14 دن شدید بیمار رہنے تے زندگی دے آخری 2 ہفتیاں چوں پہلا ہفتہ نبی پاک روزانہ اپنی بیویاں دے گھر دے اندر کدے اس کار اندر جاندے نے. جدوں پہلا ہفتہ گزر جاندے ہے جگاں دے پیر دی پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا نے ساری اپنی ماواں نو جمع کر کے فرمایا نی میری ماؤ ابو نو بخار ابا جی بہتے کمزور ہو گئے نے روزانہ ادھر ادھر جایا نہیں جاندا. جے میرے ابو نو اجازت دے ہو تے میرے ابو ایک گھر دے اندر رہ کے کچھ وقت گزار لین. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی نے جدوں اے گل کیتی ہے ازواج مطہرات مومنہ دیاں ماواں نبی پاک دیاں بیویاں جمانے سن کے آندیاں نے بیٹی فاطمہ اساں راضیاں نبی پاک ایک گھر دے اندر رہ کے وقت گزار لین. ساڈی طرفوں اجازت ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عائشہ دے گھر دے اندر رہ کے نبی پاک وقت گزار لین.
ادھر کیے زندگی دا پھر آخری ہفتہ نبی پاک نے سیدہ عائشہ دے کرے گزارے ہیں چل دیاں جمعرات دا دن آ جاندہ ہے میرے او بزرگو نوجوان ویرو رب دا واسطہ جے میری طرف خود گل دھیان نہ سنو مغرب دی جماعت جمعرات نو مغرب دی جماعت نبی پاک نے آخری جماعت کروائی ہے عشاء ٹائم میرے آقا دوبارہ مسجد نبی اندر نہیں آ سکے عشاء تو پہلا جگاں دے پیر تے غشیاں تاری ہو جاندیاں بخار دی شدت ہے کدے ہوش ہوندہ ہے کدے بے ہوش ہو جاندے نے جدوں ہوش آئے نبی پاک پوچھ دینے عائشہ عشاء دی جماعت ہوئی ہے کہ نہیں عشاء دی نماز پڑھی ہے یا کوئی نہ امی عائشہ فرماندیاں نے سونیو بلال آوازہ مار رہے ہیں اجے توڑے صحابہ نے عشاء نہیں پڑھی نبی پاک نو ہوش آئی تے آپ فرماندے نے عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو کو میرے مسلح تے چڑھ کے عشاء دی جماعت کروا دے وے امی عائشہ فرماندیاں نے سونیو میرے بابا ابو بکر دا دل نرم ہے ان دے کلوے گل برداشت نہیں ہونی لہذا عمر بن خطاب نو کہہ دیو رضی اللہ تعالیٰ نو آقا فرماندے نے نا عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو پیغام دیو کہ میرے مسلح تے چڑھ کے عشاء دی جماعت کروا دے وے ادھر مسجد نبی اندر پیغام آیا سیدنا بلال نے تکبیر کہی تے آمینہ دے لال جناب محمد پڑھو درود صلی اللہ علیہ وسلم دے صحابہ صفا درست کر رہے ہیں تے انج مسلح دی طرف نظر دوڑائیے نبی پاک مسلح تے نہیں تشریف لے آئے آپ دے بجائے سیدنا ابو بکر صدیق مسلح تے آئے صحابہ نے منظر دیکھے ہیں تے آہیں نکل گئیاں روکے آندے نے آج پہلا دن جگاں دے پیر مسلح امامت نہیں آئے عشاء دی جماعت کروان نہیں آئے اور اللہ جانے نبی پاک دوبارہ پتہ نہیں کدوں جماعت کروان آنگے حضرات جدوں پہلی عشاء دی جماعت ریاکہ نہیں آ سکے صحابہ دیاں آہیں نکل گئیاں پھر سنبار فجر تک کل 17 نمازاں نبی پاک دی زندگی دیاں آخری 17 نمازاں ایک جماعتیں ابو بکر صدیق نے کروائیاں نے رضی اللہ تعالیٰ عنہ حضرات دن گزر دے جا رہے نبی پاک فرمان دینے صحیح البخاری جے فرمایا میری بیٹی فاطمہ نو بلایا جائے آپ دی بیٹی فاطمہ نو بلایا گیا رضی اللہ تعالی عنہا آقا فرمان دینے بیٹی ہے فاطمہ میں تیرے ابو نے اللہ پاک دی ملاقات نو پسند کر لے آئے ان قریب تیرا ابو جدائیاں دے کے چلے ہے تے سیدہ فاطمہ اے گل سن کے زارو قطار رون لگ پئیاں پھر نبی پاک نے فرمایا بیٹی فاطمہ صحیح البخاری اے میری دھیے میرے بعد میرے خاندان وچوں سب تو پہلا جنت اندر تو میرے نال آ کے ملاقات کریں گی اے صحیح البخاری جے پتہ لگا کوئی اللہ والا نیک جنتی روح دنیا تو چلی جائے پیچھے فوت ہون والا بھی اللہ والا ہوئے تے جنت اندر رب ملاقات کروا دیندہ ہے ماپے نیک نے دنیا تو تر گئے جنت اندر گئے خدا دی قسم اولاد نیک رب ملاقات کروا دے وے گا سنو ذرا دھیان نال آقا فرماندے نے بیٹی میرے بعد جنت اندر سب تو پہلا میرے خاندان چوں تو آ کے میرے نہ ملاقات کریں گی اور سنیا جے 11 ربیع الاول تے 12 دی جڑی درمیانی